نحمده ونصلي على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب ارحمه كما ربياني صغيرا رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي اللهم رب زدني علما اللهم رب زدني فهما اللهم رب زدني عملا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم من يطع الرسول فقد أطاع الله ومن تولى فما أرسلناك عليهم حفيظا جس رستے چو سنت دی مہک آوے اسے رستے تے چلنا چاہیدا ہے آواز بالکل ٹھیک ہے انہوں اتھی رہن دیو جس رستے تو سنت دی مہک آوے اسے رستے تے چلنا چاہیدا ہے تے جیڑا پاک نبی دی توہین کرے انہوں سولی تے ٹنگنا چاہیدا ہے اور توہین دو سنت دے رنگ اندر اپنا تن من رنگنا چاہیدا ہے
دنیا والو اے دنیا رس دیے رس جاوے کلے داتا تو منگنا چاہیدا ہے ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین امام اعظم امام کائنات امام المرسلین امام المجاہدین امام الانبیاء سرور کائنات سرکار دو عالم شفیع المذنبین رحمت للعالمین میرے اور تساں دے دلاں دی بہار مکی مدنی سرکار سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی و بالا واسطے حضرات ذی القدر آسان الفاظ کہ جن نے نبی پاک علیہ السلام دی اطاعت کیتی انہیں اللہ دی اطاعت کیتی ہر نبی پیغمبر دا دنیا تے آن دا مقصد بھی ایک یہ کہ وہ اللہ دی پہچان کروانا ہے بڑے بڑے ظالم جابر دنیا تے آئے فرعون آئے قارون آئے اور انہاں نو سمجھان واسطے اللہ نے اپنے قریبی نیک برگزیدہ نبی اور پیغمبران دا چناؤ کیتا تاکہ انہاں ظالم اور جابران نو سمجھایا جائے کہ اللہ ایک ہے عبادت ایک دی کیتی جائے پیدا کرنے والا ایک ہے اور جنہیں رسول نبی دی اطاعت کیتی انہیں اللہ دی اطاعت کیتی اللہ تعالیٰ دے قرآن دا بھی اے ہوئی اہم پیغام ہے کہ جن نے میرے حبیب دی بات منی انہیں گویا میری بات منی تے جن نے منہ پھیر لیا حبیب تسی او دے تو پریشان نہیں ہونا تو آنو اوندہ نہیں پوچھیا جائے گا جیڑا منہ پھیر لے گا تسی او دے تے نگے بان نہیں حضرات دل قدر نمازی نو پوچھو کہ نبی پاک علیہ السلام نل تیرا کی رشتہ ہے وہ کہے گا میں آپ دا امتیاں میں آپ نل پیار کرنا اے دے برعکس بے نمازی نو پوچھو وہ بھی یہ ہوئی جملے کہیں دے پھر نمازی تے بے نمازی جی فرق ہی ہے بھائی یا تے نمازی محبت دعوے کرنے چھڑ دے یا بے نمازی چھڑ دے ایک عام سادہ زندگی گزارن والے بندے نو پوچھو تیرا نبی پاک نال کی رشتہ ہے کہ جی میں امتی ہاں میں آپ نال پیار کرنا آپ نال محبت کرنا تے ایک شرابی نو پوچھو وہ بھی ایک ہوئی جملے آکے تے پھر زیادہ بندے تے شرابی اندر کی فرق ہے اطاعت دا مطلب اے وے کہ ہر مسلمان جنہیں حضور علیہ السلام دا کلمہ پڑھئے وہ ہر کم اندر آپ دی اطاعت بجا لے کیا ہے حضرات دل قدر رمضان المبارک دا اے عظیم الشان دوسرا خطبہ جمعہ آج دا اے عظیم خطبہ جمعہ اے دے اندر اسی اے ہوئی چیز سکھن دی میرے سمیت کوشش کرنی ہے کہ اسی ہر گم اندر حضور علیہ السلام دی اطاعت کرانگے تے ساڑیاں زندگیاں آسان ہونگیاں اگر اسی آپ دی اطاعت نہیں کرانگے آکھانگے خیر ہے اے جڑا لفظ خیر ہے نا بندے نو برباد کر دیندہ ہے اے بندے دی نسل تباہ کر دیندہ ہے خیر ہے اگنور کرنا حدیث نو آیت نو آپ دے فرامین نو او خیر ہے پاجی کوئی گال نہیں بچے نے اے بندے دی نسل نو تباہ کر دیندہ خیر نہیں بلکہ حکم جاری کیتا جائے اللہ دا قرآن ہے کہہ رہی ہے نبی پاک دا فرمان ہے کہہ رہی ہے صلی اللہ علیہ وسلم آئیے توجہ کرنا غور کر دے جانا میری دعا ہے میں
جو بیان کراں اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ میری اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازل ہونے والا اللہ دا قرآن بیان کر رہا ہے۔ اللہ فرماندے نے من یطیع الرسول فقد اطاع اللہ ومن تولا فما ارسلناک علیہم حفیظا۔ اللہ دا قرآن سورہ النساء آیت نمبر 80 دے اندر اللہ فرماندے نے جیڑا تواڈی اطاعت کرے، جیڑا رسول دی اطاعت کرے، اے میرے پیغمبر جیڑا تواڈی اطاعت کرے گویا انہیں اللہ دی فرما برداری کیتی، جنہیں تواڈی بات نو منیا انہیں اللہ دی بات نو منیا، کیونکہ تواڈی بات میری بات ہویا کر دیئے۔ فرمایا وما ینطق عن الہوی ان ہوا الا وحی یوحی، تواڈی بات میری بات ہے، میری بات تسی بیان کر دیو، جو بھی کرو گے تے اصل اندر او اللہ دی بات ہویا کر دیئے۔ اللہ اکبر۔ اللہ ہر امتی نو چاہیے کہ میرے پیغمبر دی اطاعت کرن، صبح تو لے کر کے تے رات تک، شام تو لے کر کے دن تک، اپنے دن دی ابتدا تو لے کے دن دی انتہا تک، رات دے آغاز تو لے کر کے رات دے سحر تک اللہ دی اطاعت کرنے والا کدے بھی کسے میدان اندر مار نہیں کھاندا، اللہ دے رسول دی فرما برداری کرنے والا کدے بھی پریشان نظر نہیں آئے گا، کدے بھی او تینوں دکھیا نظر نہیں آئے گا، وہ ہر وقت اللہ دا شکر ادا کرے گا۔ وہ خالی اے کوئی لفظ آکھی اللہ تیرا شکر ہے تو نبی پاک دا امتی بنایا ہے، اے دی اندر ہی اللہ تعالیٰ دی زندگی وچ خیر پا دیں گے۔ آؤ نا صحیح بخاری دی اندر روایت موجود ہے، اس روایت دے راوی سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے نا، توجہ کرنا ذرا غور کرنا میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا فرماندے نے من اطاعنی دخل الجنہ ومن عصانی فقد ابا۔ اے ابو ہریرہ جن نے میری اطاعت کیتی او جنت وچ داخل ہو گیا۔ اللہ اکبر۔ اور فرمایا میری ساری امت جنت وچ داخل کر دیتی جائے گی سوائے انکار کرنے والے بندے دے۔ ابو ہریرہ عرضاں کردے نے یا رسول اللہ بلا تواڈی جنت وچ جان تو انکار کون کر سکدا ہے؟ ایڈا بد نصیب بندہ کوئی ہو نہیں سکدا جڑا جنت وچ جان تو انکار کرے۔ آپ نے فرمایا ومن عصانی فقد ابا، او جن نے میری اطاعت تو انکار کیتا گویا انہیں جنت جام تو انکار کیتا، جن نے میری سنت دا انکار کیتا انہیں جنت جام دا انکار کیتا، جن نے میرے طریقے نو چھڑیا انہیں جنت دے رستے نو چھڑ دیتا، جن نے میرے طریقے تو دل آزاری کیتی انجیے جویں جنت وچ جام تو انکار کر دیتا ہے۔ اللہ اکبر۔ اللہ حضرات تیزی وقار، زبان تو دعوے کرنے سوکھے نے پر نبی پاک دی اطاعت کر کے بھی تے دکھانی ہے نا ہر کام دے اندر آپ دی اطاعت ضروری ہے۔ سبحان اللہ۔ توجہ کر دے جانا اللہ دے قرآن دے کو مقام غور کرنا۔ اللہ فرماندے نے فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما
شجر بینہم۔ اللہ فرماندے نے کائنات دے لوگوں 28واں پارہ سورہ الحشر، فرمایا اپنا ہر جھگڑے دا فیصلہ نبی پاک کو کروایا کرو، ہر فیصلہ نبی پاک دی عدالت وچ لے کے آیا کرو۔ ہم تے نبی پاک موجود کوئی نہیں، پہلا تے ابو بکر نو مسئلہ باندا تے میرے پیغمبر کو لا جاندے، عمر نو کوئی مسئلہ پیش آمدا تے میرے نبی پاک دی عدالت وچ آ جاندے۔ ہم تے آقا ہے کوئی نہیں، ہن کیڑی عدالت لگے گی؟ آقا فرماندے نے میں تواڈے وچ دو چیزاں چھڈ کر کے جاندا پیا واں، فرمایا ایک اللہ دا قرآن تے ایک اپنی سنت میں تواڈے وچ چھڈ کے جا رہا واں، انہاں نو مضبوطی نال تھام لو۔ جدوں بھی کوئی فیصلے دی ضرورت پیش آئے تے اللہ دے قرآن کو لا جاؤ، میری سنت دے کو لا جاؤ، میری حدیث دے کو لا جاؤ۔ اللہ اکبر اللہ تے صحابہ میرے پیغمبر دے فیصلیاں تے کیویں راضی ہویا کر دے۔ حضرت زبیر رضی اللہ تعالی عنہ انہاں نو جناب ایک فیصلہ پیش آ گیا وے، حضرت زبیر نے تے نال ایک انصاری صحابی حضرت زبیر بن عوام تے اے دوویں ایک کھیت دے اندر پانی لگانا چاہندے نے، دوواں دا آپس دے اندر تکرار ہو گیا، ایک کہندا پانی پہلا میں لگانا ہے، انصاری صحابی کہندے نے پانی پہلا میں لگانا ہے، دوویں میرے پیغمبر دے کول آ گئے، آ کر کے انہاں نے جھگڑا فیصلہ میرے پیغمبر دے حق اندر کیتا۔ آپ فرماندے نے زبیر بن عوام تو پانی لگا سکنے، میں تیرے حق اندر فیصلہ کر دیتا ہے، پہلا تو پانی لگاؤ، بعد اندر اپنے پڑوسی نو دے چھڈی نہ۔ انصاری صحابی بشری تقاضے دے تحت کہن لگا اے فیصلہ مینوں پسند کوئی نہیں آیا، اے تے فیصلہ انجیے نبی پاک جی زبیر بن عوام تواڈی پپھی دے بیٹے نے ہو سکدا تائیں تسی فیصلہ دے حق اندر کیتا ہے۔ میرے پیغمبر دے چہرے دا رنگ بدل گیا، فرمایا منہ چو کڈ کڈ کے تانوں لقمے کھلانے والا، میں روٹیاں آپ کم کھانا تانوں کھلانے والا، آپ پریشانی اندر تانوں خوش رکھنے والا، اپنے جناب تم تے کم کپڑے تانوں زیادہ دینے والا، اپنی بیٹی نو غلام نہیں دیندا تانوں ونڈن والا، اج تو کیویں دی گل کر لئیے کہ زبیر تواڈی پپھی دا بیٹا ہے تاں دے لئی فیصلہ کر چھڈیا ہے۔ فرمایا گل سنو یارا، میرا فیصلہ اللہ دا فیصلہ ہویا کردا ہے، میں غلط گل نہیں کیتی۔ فرمایا جا زبیر تو ہی پانی لگا۔ اللہ اکبر اللہ، حضرت زبیر بن عوام نے پانی لگایا۔ اے قرآن پاک دی آیت فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم۔ تفسیر ابن کثیر دے اندر امام ابن کثیر نے دی تفسیر دے اندر ایک اور واقعہ پیش کیتا ہے، توجہ کرو تے میں تواڈے گوش گزار کردا جاواں۔ اللہ اکبر اللہ، حضرات دی وقار ایک قتل دا مقدمہ پیش آ گیا ہے، قتل دا مقدمہ۔ اللہ اکبر اللہ، یہودی تے منافقان دی منافق دی آپس دے اندر لڑائی، کسے گل تو جھگڑا ہو گیا، وہ نبی پاک علیہ السلام دے کول چلے گئے، آپ نے یہودی دے حق اندر فیصلہ کر دیتا۔ یہودی دے حق اندر جدو فیصلہ ہویا، منافق جڑا ہوندا ہے نا، منافق ہر دور دے اندر سب نالوں زریلا ہوندا ہے، منافق دے کولو اللہ بچائے، کیونکہ میرے پیغمبر نو بھی منافق بڑا تنگ کریا کر دے، مدینے دے اندر مسجداں دے وچ آیا کر دے، پہلیاں صفاں چ کھڑے ہویا کر دے، لیکن دشمن ہویا کر دے میرے پیغمبر دے۔ منافق کہندا مینوں فیصلہ پسند نہیں آیا، آؤ عمر کول چلیے امیر المؤمنین، اون دے کولوں فیصلہ کروا لینے آ۔ اللہ اکبر اللہ، فرمایا حتی یحکموک فیما شجر بینکم۔ اوے سونے اب دنیا دے فیصلیاں تے بعد وچ جائیں، پہلا اللہ دے نبی دی اطاعت اندر آ جاؤ، اطاعت کرتے فیصلہ میرے نبی کولوں کروا لو۔ او یہودی تے منافق حضرت عمر کول آئے، عمر جی ایک ساڈا مسئلہ تے حل کر دیو۔ کی مسئلہ بن گیا ہے؟ اے ساڈی لڑائی ہے، جھگڑا ہے، نبی پاک نے یہودی دے حق اندر فیصلہ کر دیتا ہے، لیکن بندہ میرا ہے، منافق کہندا بندہ میرا ہے۔ حضرت عمر فرماندے نے
پہلا مینوں اے دسو نبی پاک نے فیصلہ کیتا ہے کہ نہیں کیتا؟ انہاں کیا جو نہ فیصلہ کر دیتا ہے، ہن کی چاہندے عمر جی تسی بھی فیصلہ کرو؟ فرمایا رک جاؤ، ہن عمر بھی فیصلہ کرن لگا ہے۔ حضرت عمر اندر چلے گئے، تلوار لے کر کے آمدی تے منافق دا سر قلم کر دیتا۔ فرمایا جڑا نبی پاک دے فیصلے تے راضی نہیں، عمر دا فیصلہ اے بندا ہے عمرو دا سر تم تو جدا کر چھڈے۔ میں قربان صحابہ دیاں زندگیاں تو جڑے میرے پیغمبر نال ماں باپ نالو ود کے بھی پیار کریا کردے سن۔ کنا پیار حضرت معاذ بن جبل فرماندے نے نبی پاک میرے نال سواری تے سوار نے پیچھے بیٹھے ہوئے نے، میرے آقا فرماندے نے یا معاذ بن جبل، اے معاذ بن جبل۔ حضرت معاذ فرماندے نے لبیک و سعدیک یا رسول اللہ۔ اللہ اکبر، میرے پیغمبر نے دوسری مرتبہ معاذ نو بلایا، پھر آکھیا لبیک و سعدیک یا رسول اللہ۔ تیسری مرتبہ بلایا، پھر آکھیا لبیک و سعدیک یا رسول اللہ۔ حضرات تیزی وقار صحابہ دا لائف سٹائل بن چکیا سی، نبی پاک نو لبیک لبیک کیا کر دے۔ ادب دا تقاضا اے کوئی ہوندا اے کہ سونے پیغمبر دی عطاب دے اندر سر جھکا لیا جائے، اکھا جھکا لیاں جاون، انج کر کے دوویں گوڈے جناب زمین تے رکھ دتے جاون۔ میرے پیغمبر دی حدیث پڑھی جاوے تے دو زن ہو کر کے بیٹھیا جائے، نبی پاک دا فرمان پڑھیا جائے تے با ادب ہو کر کے بیٹھیا جائے۔ محمد مصطفیٰ کہیے یا احمد مجتبی کہیے، خدا کے بعد بس وہ ہیں، پھر ان کے بعد کیا کہیں۔ اور جب بھی ان کا ذکر ہو تو دنیا سراپا گوش بن جائے، جب بھی ان کا نام آئے مرحبا صلی اللہ کہیے۔ اور شریعت میں تو ثابت ہے کہ خاتم الانبیاء کہیے، محبت کا تقاضا ہے کہ محبوب خدا کہیے۔ اللہ اکبر، میں قربان جاواں لبیک لبیک فدا کا امی وابی یا رسول اللہ۔ میری ماں بھی تواڈے تے قربان، میرا باپ بھی تواڈے تے قربان۔ ہائے ماں باپ قربان کرن والے جنتاں دے رائی بن گئے، آج تو شراباں میرے پیغمبر دی جان تو قربان نہیں کر سکدا، اور بے نمازی تو نمازی کیوں نہیں بن سکدا؟ میرے پیغمبر دی اطاعت دے اندر تو مجرے کیوں نہیں چھڑ سکدا؟ نبی پاک دی اطاعت دے اندر میوزک کیوں نہیں چھڑ سکدا؟ میرے پیغمبر دی اطاعت دے اندر ٹک ٹاک تے لائیو کر کے تے بغیر دی کرم تو باز کیوں نہیں آ سکدا؟ میرے پیغمبر دی اطاعت دے اندر آ کر کے تے بے حیائی نو عام کرم تو باز کیوں نہیں آ سکتا؟ اے نوجوانا تو اپنا کریکٹر ٹک ٹاک نو بنا لیا، میڈیا نو بنا لیا، اللہ دی قسم اٹھا کر کے کہنا وہ معزز تھے زمانے میں مسلمان ہو کر، ہم خار ہوئے تارک قرآن ہو کر۔ اگر تو اپنا کریکٹر قرآن نو سمجھیا خمدہ تے اللہ تیریاں عزتاں بلند کر دیندے۔ اگر تو اپنا کریکٹر میرے پیغمبر نو بنایا خمدہ تے اللہ دی قسم اللہ تینو چار چند لگا دیندے۔ چھٹ موبائل دی جانے، چھٹ ایدے چو کیڑے کٹنے تے اللہ دے قرآن دی تلاوت کریا کر۔ میرے نبی پاک دی حدیث میں تیتھو تک پڑھے ہے، او جنہ قرآن پڑھن دا ثواب ہے، میرے پیغمبر دی حدیث پڑھن دا بھی نہیں ثواب ہے، کیونکہ بھی اللہ تعالیٰ دے فرمان دے وچوں نکلی حدیث ہے۔ آئیے توجہ اللہ دے قرآن دے کور مقام دے غور کر دے جانا دراؤ۔ اللہ فرمان دے نے وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ۔ رمضان دے اندر بندے دے دل دا تقوی بلند ہویا خمدا ہے، ہر بندے دی زبان تے درود سلام آندا ہے، ہر بندے دی زبان تے ذکر تے دل نرم ہوندے نے روزیاں دے اندر۔ تے میں کیا اے اصلاحی عنوان دی ضرورت ہر گھر دے اندر ہے، ہر بندے نو ضرورت ہے، ہر عورت مسلمان دی بیٹی نو ضرورت ہے۔ اللہ فرماندے نے وما آتاکم الرسول فخذوا۔ حضرت عبداللہ بن مسعود
مسعود رضی اللہ تعالی عنہ نے فرمایا اللہ ایسیاں عورتاں تے لعنت کر دینے جڑیاں جسم گودن والیاں ابرو بنان والیاں اور چہرے دے بال اکھاڑن والیاں دنداں دے وچ نقش بنوان والیاں فاصلے کروان والیاں اور فرمایا اللہ دی تخلیق نو بدلن والیاں بیبیاں تے اللہ دی لعنت برسے۔ ایک بنو اسد قبیلے دی عورت نے جدو یہ بات سنی چل دی حضرت عبداللہ بن مسعود دے کول آئی ام یعقوب جدا نامے آ کر کے کہندی ہے جناب اللہ اے فیصلہ تہاڈا اے، کہندے نے فیصلہ میرا نہیں اے اللہ دا فیصلہ اے، میں تے پورا قرآن پڑھے اے مینوں پورے قرآن اندر فیصلہ نظر ہی نہیں آیا۔ ہائے میں اونا صحابیات دی زندگیاں تو بھی جانا قربان کرا او جیڑیاں انیاں مشکلات دے باوجود بھی پورے قرآن دی تلاوت کریا کر دیاں سن۔ ویکھو ذرا او بنو اسد قبیلے دی عورت کہندی میں سارا قرآن پڑھ چکی ہاں، اج کیڑی میری ماں بہنا دعویٰ کرے گی اے 10 دنوں دے اندر میں پورا قرآن پڑھ لے آئے، یہاں کہے گی میں پورے سال دے اندر پورے قرآن دی تلاوت کیتی ہے۔ حضرت عبداللہ بن مسعود فرماندے نے وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ۔ اے ام یعقوب اگر تو قرآن پورا پڑھیا ہوندا تے اے آیت تینوں مل جاندی۔ کہن لگی اے آیت میں پڑھیے پر اے دے اندر کتھے لکھی ہے اللہ چہرے تو بال اکھاڑن والیاں تے لعنت کردا اے، دند بنان والیاں تے لعنت کردا اے۔ اللہ اکبر۔ ابن مسعود فرماندے نے گل سن اللہ دی بندی ہے اللہ کی فرماندے نے او جس چیز تو نبی پاک نے منع کیتا ہے منع ہو جاؤ، جس چیز دا حکم دیتا ہے وہ چیز من لو۔ تے 10 میرے پیغمبر نے منع کیتا ہے کہ نہیں ابرو بنام تو، میرے پیغمبر نے منع کیتا ہے کہ نہیں کیتا چہرے دے بال اکھاڑم تو، کہن لگی ہوتے کیتا ہے۔ فرمایا پھر قرآن اتریا کہ نہیں اس بارے سبحان اللہ او میرے نبی دی زبان ساڈے واسطے قرآن، او میرے نبی دی زبان ساڈے واسطے قرآن، کسے اور دا بیان چنگا لگ دئی نہیں او کسے اور دا بیان چنگا لگ دئی نہیں او سارے جگ وچوں اے ہو جیا لب دئی نہیں۔ اللہ اکبر۔ اللہ توجہ کر دے جانا ذرا میرے اور تساں دے پیرو مرشد جان اسی تے اپنا اساسہ پیغمبر نو بنایا، ساڈی آن ساڈی جان اور ساڈا مان سونے محمد صلی اللہ علیہ وسلم، ہماری زندگی کا حاصل ہی سونے محمد صلی اللہ علیہ وسلم۔ اللہ اکبر۔ مصور کھینچ وہ نقشہ جس میں یہ صفائی ہو، ادھر فرمان محمد ہو ادھر گردن جھکائی ہو۔ ہم تو وہ اس عقیدے والے، ہم تو اس منہج والے ہیں کہ نبی پاک کے اشارے پہ چلتے ہیں، آپ کے حکم کو مانتے ہیں۔ جب آپ کی حدیث آ جائے تو ہم اس کو لے کے در بدر نہیں پھرتے یہ بتانا اس حدیث کے بارے میں نہیں، بلکہ ہم اس حدیث کو پڑھ کے اس کی تصدیق کر کے عمل کرنا شروع کر دیتے ہیں۔ اینو ایمان کیا جاندہ ہے، اے ہوئی ایمان توجہ کرنا میرے اردو ساندے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ حضرات ذی وقار غور کر دے جانا ذرا توجہ کرنا۔ حضرت انس رضی اللہ تعالی عنہ بیان کر دینے کائنات دے لوگوں بندہ انی دیر تک مومن ہو ہی نہیں سکتا جنی دیر تک وہ اپنے ماں باپ اولاد جائیداد سب تو زیادہ ود کے حضور نال محبت نہ کرے، او دے مومن ہی نہیں، او دے ایمان دے اندر شک ہے، او ایماندار ہی نہیں۔ کون فرماندے نے؟ حضرت انس تے بیان کرنے والے جناب محمد الرسول اللہ تے سیم اے کوئی حکم اسی قرآن وچوں بھی لبنے ہاں
اللہ اکبر، توجہ کرنا سورہ توبہ دے اندر اللہ تعالیٰ نے کی فرمایا ہے، توجہ کر دے جانا ذرا غور کرنا، فرمایا قل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها و تجارت تخشون کسادها ومساكن ترضونها احب اليكم من الله ورسوله وجهاد في سبيله فتربصوا حتى يأتي الله بأمره والله لا يهدي القوم الفاسقين۔ اللہ فرماندے نے میرے محبوبہ او میرے پیارے او میرے سونے کہہ دیو انہاں لوگانوں قل ان کان آباؤکم، اگر تسی اپنے ماں باپ تو ود کے تواڈے نال محبت نہیں کر دے، و ابناؤکم اپنے بیٹیاں تو ود کے محبت تواڈے نال نہیں کر دے، ایدا کی مطلب ہے او جی میرے ماں باپ کہہ گئے سن اپنی شادی تے ضرور کنجر خانہ لانا ہے، میں تے اپنے امی ابو دی مننا گا، میں کون نہ جو نبی پاک دی مننا، او میرا پتر کئی وریاں بعد جوان ہویا ہے، میں دی منگنی کراں گا تے گج وج کے کراں گا، میں پوچھاں گا تو اپنے بیٹے نال کنا پیار کرنا ہے، میں بڑا ہی پیار کرنا اپنے بیٹے نال، ہاں ہاں مینوں پتہ ہے تیرے بیٹے دے پیار اگے میرے پیغمبر دی اطاعت مانے نہیں رکھ دی، تو کہنا میری بیوی نے مینوں آکھیا کہ اے کام فلاں کرنے نے، فضول خرچیاں شادیاں تے کرنیاں نے میں تے لازمی کراں گا، ہاں میں من گیا ماں تیری محبت نو کہ تو اپنی بیوی نال میرے پیغمبر تو ود پیار کرنا ہے، اپنے ماں باپ نال میرے نبی دی سنت تو ود کے پیار کرنا ہے، اپنے بیٹے دی پیا ممدا ہے، اپنے چچیاں دی پیا ممدا ہے، اپنے بھراواں دیاں پیا ممدا ہے، کل قیامت دا دن ہوئے گا، فرمایا یوم یفر المرء من اخی و امہ و ابی و صاحبتہ و بنیو، کتھے تیری اماں وہ کتھے تیرا ابا، کتھے تیرا بھائی، کتھے تیری بہنہ نظر نہیں آن گے، اتھے کم آئے گی تے جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات کم آئے گی، اس واسطے اطاعت کرو ہر کم اندر، میرے مصطفیٰ دی اطاعت کرو، ذرا توجہ کرنا، اللہ اکبر، اللہ حضرات دی وقار، اطاعت رسول صرف عبادت دا نام نہیں بلکہ امام دی نشانی ہے، اطاعت رسول انہوں عبادت ہی سمجھ کے نہ کرو بلکہ اے امام دی ایک نشانی ہے، جھنڈا ہے جڑا ساڑے ہاتھ اندر ہے کہ اے ہر وقت حضور نال محبت کرنے والا، اطاعت کرنے والا، ہر معاملے دے اندر۔ کسے دور وچ ڈاکٹر صاحب سنی دا ہوندا سی آئی صاحب اے کٹر وہابی ہے، کٹر ہن کٹر سارے وڈے گئے، وہابی بھی کٹر کوئی نہیں رہ گئے، اللہ سانو سارے نو ہدایت نصیب فرمائے، کتھے گئے ہو کٹر کٹر، ہاں جی ایک گل جملہ مشہور ہویا کہ نا، میں دوسرے مسلک تے حرف نہیں، میں اپنے مسلک دی گل کراں گا، اے وہابی کٹر ہے، اے نا جناب مہندی تے نچاندا ہے، اے نا جناب اے فلانا کم کر دے، اے نا فلانا بڑے اللہ کتھے گئے ہو، کیوں نہیں لب دے پے، پکھیاں پہ گئیاں محبتاں اور درجے کم ہو گئے ایمان دے، اللہ ساڑے ایمان دے درجات بلند فرمائے، اللہ اللہ توجہ کر دے جانا ذرا، حضرات دی وقار غور کرنا ذرا، میں قربان جاواں نبی پاک علیہ السلام ہنج کر کے جناب حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ کہہ گئے کہ اے ابو بکر میری وراثت دے اندر کوئی بھی ساڈا نبیاں دا وارث نہیں ہوندا، حضرت ابو بکر کیویں اطاعت کرنے والے، حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ دے کول میرے پیغمبر دے جان تو بعد سیدہ بی بی فاطمہ الزہرا تشریف لے کے آئیاں، عرضاں کر دیاں نے آیا ابا بکر رضی اللہ تعالی عنہ مینوں باغ فدق دے دیتا جائے، حضرت ابو بکر فرماندے نے لا نورث ما ترکنا صدقہ، اے بیٹی نبی پاک نے فرمایا ہے کہ نبیاں دی وراثت نہیں کھویا کر دی، اس واسطے میں
खलाफत दे अंदर हुंदियां खुंदियां ए बागे फदक नहीं दे सकदा, क्योंकि नबी पाक दे फरमान ते पूरा उतरांगा। अज वेखना किस मसलक दे अंदर बागे फदक दी लड़ाई नहीं पई हुंदी। ओए सोहणिया सुन ते सही मेरे नबी पाक दा फरमान। हजरत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु फरमांदे ने, ए बेटी फातिमा, अगर नबी पाक ने ए हुक्म जारी ना कीता हुंदा मैं कोनो ना इस बाग ते कब्जा करने वाला ऐ ते मैं किसे नू भी नहीं दे सकता, क्योंकि नबी पाक दी अमानत है मेरे कोल। अगर यहाँ ते मैं अपने बेटे अब्दुर्रहमान नू दे दी है, यहाँ ते ए अमानत मैं अपनी बेटियां में तकसीम कर दी है, यहाँ ते मैं सैयदा आयशा नू दे दी, किसे नू भी नहीं दी। ते फातिमा रज़ी अल्लाह तआला अन्हा खामोशी दे नाल वापस आ गईयां कि अबू बकर ने एक कदे भी फदक बाग मैनू नहीं देना, क्योंकि अव्वल तस्दीक करने वाले अबू बकर ने ते अतात करने वाले भी अबू बकर ने रज़ी अल्लाह अन्हु। ते झगड़े फिर कादे हो सोहणिया, जदों नबी पाक ने झगड़े मुका दिते अपनी जिंदगी दे अंदर, फिर कादे झगड़े ने आओ ना जरा तवज्जो कर दे जाना, गौर करना। अबू दाऊद दी रवायत ते सहाबा किस कदर मेरे पैगंबर दी अतात करया कर दे। नबी पाक एक दिन नमाज पढ़ा रहे ने, नमाज दे अंदर आपने जूता अपना पहनिया खोया सी, नमाज दी हालत दे अंदर आपने अचानक अपना जूता उतार दिता। सहाबा किराम पीछे नमाज पढ़ रहे ने, उन्हें भी नबी पाक अलैहिस्सलाम नु वेख के नमाज दी हालत दे अंदर जूता उतार दिता। नमाज तो बाद मेरे आका फरमांदे ने, सहाबा जूते क्यों उतारे ने? सहाबा कहंदे ने, राईना का अलकैता ना अलैका, असी जदों वेख्या साडे मुर्शद ने जुत्ती ला दी, असी भी उतार दी। साडे रहबर ने जूता उतारिया, हमने भी उतार दिया। साडे मुर्शद ने जुत्ती उतारी ते असी भी उतार दी। आका फरमांदे ने, मेरे कोल ते जिबरील आए सन, महबूबा तुहाडी जुत्ती नू कोई गलाजत लगी है, इस वास्ते जूता उतार दियो। मैं ते तां उतारी है, वरना कोई इंज दा हुक्म ते जारी नहीं होया। इत्थों ये भी पता लग्या, अगर जुत्ती साफ है ते जुत्ती दे अंदर नमाज पढ़ सकने आ। कोई माई दा लाल उठ के कह दे जुत्ती अंदर नमाज नहीं होंदी, मैं अपनी गर्दन उतारन वास्ते तैयार। जुत्ती साफ है, नमाज हो सकती है, क्यों नहीं हम नबी की सुन्नतों को जिंदा करते? आम आम गल्लां ते लड़ाइयां ते झगड़े पे करने, आप दियां सुन्नतां नूं भी जिंदा करो। मैं तालिब इलम साहब पढ़ रहा सा, साढ़े तो सीनियर एक क्लास दे सन, वो अज उस्ताद ने जामिया दे। उन्होंने जो यह हदीस पढ़ी ना, वो फटाफट उठ के अल्लाह ताला उन्होंने दे इलम उमर अंदर दर्जात अंदर बुलंदी फरमाए। अल्लाह ने उन्होंने बड़े ही प्यारा बनाया, नेक बनाया है। उस्ताद मोहतरम वो उठे बाजार गए, नवी जुत्ती लैके आंदी, जोहर दी नमाज बाजमात उन्होंने उस जुत्ती दे अंदर पढ़ी, ताकि पता लग जाए कि नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने जूते दे अंदर नमाज पढ़ के विखाई। जो जुत्ती नूं कोई शै ही नहीं लगी, अज हरम दे अंदर हरफ उठाया जाता है जी, शुरतियां ने बूट पाए ने, शूज पाए ने, वो सोने उन्होंने अंदर दी हदूद तक पाए ने, बाहर नहीं वो लैके जाते, वो हरम दे अंदर रहिंदे ने, पाक ही रहिंदे ने। अल्लाह अकबर अल्लाह। लेकिन जूता गंदा ना होवे। हुण ते कलीन आ गए ने, उदों मजबूरी सी, उदों जनाब जंगल अंदर नमाज पढ़नी, कच्चे सेन अंदर नमाज पढ़नी, चिकड़ अंदर नमाज पढ़नी, तां सहाबा जूते पाया करते सन। लेकिन जान बुझ के कलीम ते पा के आना कसरत नाल ये चीज गलत है, इंज नहीं होना चाहिए। लेकिन इनू कहना मना है, ए किसी हदीस दे अंदर नहीं ते ना मना किया गया। हत्ता कि इत्थों तक आपने फरमाया नमाज दे अंदर खंगार आ जाए ना, अतात करनी है ना आप दी हर काम अंदर, खंगार आ जाए ओनू इधर उधर सामने सुट्टन दी बजाय जमीन ते सुट के अपनी जुत्ती दे नाल मल दियो। हदीस सही दे अंदर है, जुत्ती दे मल दियो। क्यों? उदो कच्चे सेहन सन, बंदे नू थुक आया ते ओ भी जनाब एक ना आपने वेखिया दीवार ते मस्जिद दे थूक लग्या। आपने फरमाया ए किदे काम ने, किड्डा गलत काम कीता है। फिर आपने सारे नू बिठाया, फरमाया दीवारां ते थुक नहीं सुटना, जमीन ते थुक सुट के नमाज दे अंदर अगर आ जाए अपने पैर जुत्ती दे नाल मल दियो, ताकि वो खत्म
ختم ہو جائے. اللہ اطاعت کرنی آپ دے ہر کام دے اندر. توجہ کرنا ذرا میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ فرماندے نے نماز دا وقت ہو جائے لسن کھا کر کے مسجد دے اندر نہیں آنا, پیاز کھا کر کے مسجد دے اندر نہیں آنا, کیونکہ تیرے منہ اندر بو پیدا ہو جائے گی. اور صحابہ کرام اے عمل نہیں سن کریا کر دے, کیونکہ اللہ دے فرشتے نمازی دے منہ نال منہ جوڑ کر کے ذکر کر دینے. فرمایا تیرے منہ اندروں بدبو آئے گی تے پھر سونیا او نماز دے اندر فرشتیاں نو تکلیف ہو جائے گی. اے پیاز حلال پھر بھی کھام تو منع کیتا گیا. اج افطاری تو فوراً بعد سگریٹ پیتے جاندے نے, پھر نماز دے اندر آیا جاندا ہے. اوے حلال چیز کھا کے مسجد وچ عام تو منع کر دیتا, حرام کھا کے بندے آئی جاندے نے. کیڑا کوئی سگریٹ حدیث اندر منع کیتا گیا ہے. اللہ اکبر, پیاز حلال تے کھام تو منع کیتا ہے نماز تو پہلا. اج لوگ شراباں دے پیک لا کر کے تے جناب لگے پھر دینے حرام چیزاں نو کہہ کے, اور نال کہندے نے اسی نبی پاک نال محبت کرنے آ. اے جھوٹے دعوے نے. اللہ اکبر, اللہ انہاں دعویاں تو بچنا چاہیے دعوے. اگے توجہ کر دے جانا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرات ذی وقار حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ تقوی اور آپ دی اطاعت چیک کرنا ذرا. اسی تے انہاں دے پاس کو بھی نہیں, انہاں دے پاؤں دے بھی نہیں, انہاں دیاں جتیاں دی خاک دے برابر بھی نہیں. وہ کس قدر میرے نبی پاک دے ایک ایک بول, ایک ایک قول, ایک ایک فعل نال محبت کریا کر دے تے تائیں کامیاب ہو گئے رضی اللہ عنہم. بار بار صحابہ دا ذکر آ رہا ہے تے کیوں نہ میں صحابہ دا ترانہ گا جاواں. اوے صحابہ دا ایمان اللہ نو پسند آیا, صحابہ دا ایمان اللہ نو پسند آیا. جنتی ہر یار مدینے والے دا, او جنتی ہر یار مدینے والے دا. بن جتا بیدار مدینے والے دا, جنتی ہر یار مدینے والے دا. بن جتا بیدار مدینے والے دا. حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ مسجد نبوی دے اندر ایک دروازہ ہے جدے بارے میرے آقا فرمایا کر دے اے دروازہ کاش اسی عورتاں واسطے کھول دئیے تاکہ خواتین اس دروازے تو داخل ہون. حضرت عبداللہ فرمان دینے میں او پیغام نبی پاک دا سنے اپنے کناب دے نال, لیکن وقت گزر گیا, وہ دروازہ نہیں بن سکیا, نہیں کھل سکیا. فرمایا 60 سال میری زندگی دے گزر گئے, میں کدے بھی اس دروازے تو نہیں گزریا, کیونکہ عورتاں واسطے خاص کیتا گیا ہے. حالانکہ عورتاں لئی اجازت نہیں دیتی گئی, لیکن 60 سالہ دے اندر میں کبھی اس دروازے دی دہلیز چ قدم نہیں رکھیا, کیونکہ میرے پیغمبر دی خواہش سی کہ کاش تے عورتاں دا دروازہ بن جاندا. اللہ حضرت جابر رضی اللہ تعالی عنہ مسجد دے اندر تشریف لے کے آئے. میرے آقا فرماتے نے اجلسو بیٹھ جاؤ. صحابہ دے اندر کوئی صحابہ کھڑے سن, حضرت جابر دروازے تے جتیاں والی جگہ تے ہی بیٹھ جاندے نے. میرے آقا فرماندے نے او پروانیاں اوتھے ہی بہ گیا میں. کہن لگا اللہ دے نبی جی تسی کی آئے, اجلسو بیٹھ جاؤ, میں اوتھے ہی بہ گیا ماں. فرمایا میں تینوں نہیں کیا سونیا, میں تے باقیاں نو پیا کہنا وا. صحابہ اس قدر میرے پیغمبر دی اطاعت کریا کر دے سن. اللہ اکبر, اللہ آئیے نظر غور کرنا اسی کنی کو اطاعت نبی پاک دی کرنے آ صلی اللہ علیہ وسلم. میرے آقا فرماندے نے مشرکین دی مخالف کرو, اپنیاں مچھاں کٹایا کرو, اپنیاں داڑیاں بڑھایا کرو. داڑی کٹوان والا میرے پیغمبر علیہ السلام دا بڑا مخالف سنت دا. ایک جناب کسرا کیسر دے جناب بادشاہ دے کچھ غلام میرے پیغمبر دے کو لائے, انہاں
वड्डियां वड्डियां मुच्छां रखियां खोइयां ने और दाड़ियां मुंडियां खोइयां ने। मेरे आका इस्लाम दियां नजरां उन्हां ते पै गईयां। मेरे महबूब ने अपना चेहरा परता लिया। हाय जेड़ा रहमत दा चेहरा फिर जाए उस बंदे दा की बनेगा क़यामत दे रोज़े। और जिस तो बंदे तो नबी पाक दा चेहरा ही फिर गया ओ कादा उम्मती। फरमाया जिन्हें साडी उम्मत तो एराज, जिन्हें साडी सुन्नत तो एराज कीता, गोया उन्हें जन्नत जाम तो एराज कीता। उन्हें साडी जनाब साडी उम्मत चो खारज कर दिता जाएगा। मेरे आका फरमाते ने मुच्छां किदे कैम ते वड्डियां वड्डियां रखियां जे। ओ जी साडे बादशाह किसरा दे कैम ते रखियां ने। दाड़ियां किदे कैम ते मंडवाइयां जे। ये साडे बादशाह किसरा दे कैम ते मंडवाइयां ने। फरमाया तुहाडा बादशाह तुहानू मुच्छां रखन दा हुक्म देंदा है, दाढ़ी मंडवान दा हुक्म देता है। मेरा बादशाह ते पूरी कायनात दा बादशाह। फरमाया कुल या अय्युहल काफिरून ला अअबुदु मा तअबुदून वला अंतुम आबिदून मा अअबुद वला अना आबिदुम मा अबदतुम वला अंतुम आबिदून मा अअबुद लकुम दीनुकुम वलिय दीन। फरमाया जिनकी तुम पूजा करते हो हम उनकी पूजा नहीं करते, और जिसकी हम पूजा करते हैं तुम उनकी पूजा नहीं करते। कौन है? ला इलाहा इल्लल्लाह, वड्डा बादशाह पूरी कायनात नू बनाने वाला। और तेनू किसरा ने हुक्म दिता मुच्छां वड्डा दाड़ियां मंडवा। मैनू मेरे बादशाह ने हुक्म दिता सोने मुहम्मद मुच्छां कतरवाया कर ते दाड़ियां बढ़ाया कर। दो हुक्म रल गए। अल्लाह दा भी हुक्म है दाढ़ी रखना, मेरे पैगंबर दा भी हुक्म है दाढ़ी रखना। बड़े बड़े मजलिसां विच फैसले करके उठने अज दी इस मजलिस रमजान दी मजलिस दे विच उठिया जे ते फैसला करके उठिया जे। ओ मजलिस कादी जिदे अंदर फैसला ना होवे। दो रंगी एक रंग हो जा, सरासर मोम हो जा या सरासर संग हो जा। काश के तेरे दिल में उतर जाए मेरे पैगंबर की बात है। फरमाया दाड़ियां यहाँ पे फैसला कर लो, दाड़ियां रखांगे मुच्छां कटावांगे ते यहाँ फैसला करके उठो अज तो बाद झूठे मुहब्बत दे दावे नहीं करांगे। हाय सोनिया जो बंदा दुनिया तो मर जांदे, दुनिया तो फोत हो जांदा है, रिश्तेदार दूरों फोन करते ने मैयत दफनाया जे ना सी मैयत दा मुखड़ा वेखना है, मैयत दा चेहरा वेखना है। जो कबर अंदर मैयत नू डालिया जाए उथे मुनकर नकीर भी पहला दा चेहरा ही वेंदे ने। जे चेहरा सुन्नत के खिलाफ होवे ते फिर ओदे ते रहमतां नहीं बरसदियां। अगर चेहरे ते सुन्नत सजी मैं किसे दी दिल आजारी नहीं पिया करदा, दिल करदा ते रख लो मेरा हक है तुहानू नबी पाक दा फरमान पहुंचाना। दिल करदा रख लो, नहीं दिल करदा ते ना रखो। मैं ते दाढ़ी रखी है किसे नू वखान वास्ते नहीं, नबी पाक दे दिल वास्ते रखी है। मैं नबी पाक दी मुहब्बत विच आकर के रखी है। मैं ते बचपन अंदर दुआ करया करदा सा, अल्लाह कईयां नू छोटी दाढ़ी आंदी है ते कईयां नू विरली आंदी है। अल्लाह को अकबर मैं छोटी आंदियां तो दुआ कीती अल्लाह मैनू दाढ़ी आवे ते घनी दाढ़ी आवे। मैं कदे भी दाढ़ी दा एक वाल नहीं उतारिया। मैं तां नहीं पिया दसदा कि मेरी तारीफ होवे, बल्कि मैं तुहानू तरगीब दिलाना चाहना। सोने चेहरे अल्लाह ने बनाए ने ते उहदे मुताबिक बना लो। फरमाया मय्युतिर रसूला फकद अता अल्लाह, मय्युतिर रसूला फकद अता अल्लाह। हदीसा नबी दियां पढ़ पढ़ सुनावा, हदीसा नबी दियां पढ़ पढ़ सुनावा, हदीसा नबी दियां पढ़ पढ़ सुनावा। ए पढ़दा मैं दुनिया तो जावा, हदीसा नबी दियां पढ़ पढ़ सुनावा। ए पढ़दा मैं दुनिया तो जावा। लोकी गले विच पट्टे फा के फिर दे, लोकी गले
وچ پٹے پا کے پھر دے میں سنت دا ہار گلے وچ سجاواں میں سنت دا ہار گلے وچ سجاواں میں سونے دی سنت تو تن وار جاواں میں او دی سنت تو قربان جاواں حدیثاں نبی دیاں پڑھ پڑھ سناواں میں نعتاں نبی دیاں پڑھ پڑھ سناواں او سونیا چہرے تے داڑھی سجائے گا کل قیامت نو میرے پیغمبر تیرے چہرے تے ہاتھ لگان گے او میرے امتیا کتنا پیارا تو میری سنت تے عمل کر کے آئے باقیاں نو میں پیالیاں میں جو حوضے کوثر پلائے میں تینوں اپنے ہتھاں نال حوضے کوثر پلانا تو لوکاں دیاں گلاں سن کے آئے اطاعت میری کیتی تے گالاں لوکاں دیاں سنیاں نہیں میں تیرے تے میں تینوں حوضے کوثر دا پانی اپنے ہتھاں نال پلانا میری مائیں میری بہناں بھی تشریف فرمانے آنا پردے دی حفاظت کر میرے آقا فرماندے نے عورت اللہ دے قریب ادو ہوندی ہے جدوں پردے دی حالت دے اندر ہووے میرے آقا فرماندے نے بے پردہ عورتاں جڑیاں نے نا قیامت دیاں نشانیاں بن جان گیاں فرمایا قیامت دے قریب ایسیاں عورتاں آن گیاں جڑے باریک لباس پہنن گیاں بے پردہ ہون گیاں میری ماں میری بہنا پردے دا اہتمام کریا کر اللہ دے کولو ڈر جا کیونکہ اج تو پردہ نہیں کر دی تینوں قبر اندر پھر پردیاں دے پردے ڈالے جائیں گے تیرے اوپر سلیپاں پائیاں جان گیاں تیرے اوپر مٹی پائی جائے گی کتے کفن دا پردہ کتے سلیپاں دا پردہ کتے مٹی دا پردہ تے کیوں نہیں تینوں ڈر لگدا اللہ دے کولو اور نبی پاک دی محبت دی اندر من دس سیدہ فاطمہ تو زہرا جنت دی شہزادی سیدہ فاطمہ آج تک انہاں اپنی زندگی دی اندر کدی بے پردگی کیتی ہوئے اور سونے محمد دی بیٹی جنت دی شہزادی جنتاں دی رانی او دے باوجود بھی پردے دی پابند نے میری ماں عائشہ پردے دی پابند نے میری ماں جناب میمونہ پردے دی پابند نے آج دی بہو بیٹی کیوں پردے دی پابند نہیں میں یطیع رسولہ فقد اطاع اللہ جڑا سب کچھ ملا کے میرے مصطفیٰ دی اطاعت کرے گا انہوں کی انعام ملے گا اللہ دے قرآن تے غور کر دے جانا فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ مَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ جن نے اللہ تے اللہ دے رسول دی اطاعت کی دی اے آخری پیغام میں دے کر کے جانا چاہنا اطاعت کریں گے ہر کام اندر تے کی ملے گا فرمایا مَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ جن نے اللہ تے اللہ دے رسول دی اطاعت کی دی انہوں کی انعام ملے گا فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ أَنْعَمَ اللَّهُ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا فرمایا جنہیں اللہ دے رسول دی اطاعت کی تھی فرمایا کائنات دے لوگوں کل قیامت والے دن فرمایا فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ اسیونوں انعام کی دیاں گے فرمایا وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ کل قیامت نو صدیقاں دا شہیداں دا اور نیک لوگاں دا تے نبیاں دا ساتھ اس بندے نو نصیب کر دیاں گے اللہ سانو نبیاں دا ساتھ نصیب فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین